أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. السلام عليكم دوستو، دوستو آج تہاڈے واسطے دو گاواں دی ویڈیو لے کے حاضر ہوئے ہیں جی. تے ماشاء اللہ تساں ساڈے چینل تے پہلے وی گاواں دیکھیاں نے. تے دوستو اے گاواں فروخت ہو گئیاں نے، اللہ پاک سائیاں سمیت انہاں دی زندگی کرے جی، اور رشتہ دے نے جی، اللہ اس تو چنگیاں وی دے نے جی. ماشاء اللہ جی گاواں دوواں چ شک کو نہیں دوستو، اللہ پاک انہاں دے سالمے کرے جی، اللہ انہاں دی زندگی کرے دوستو. دوستو باقی گل ہوندی اے نصیب دی، سودے نصیباں دے نے اگے گل کری دی اے، لبدے ہونے جو ہوندے نے نصیب. ماشاء اللہ دوستو گاواں اتنے شک کو نہیں جی، انشاءاللہ امید ہے تہانوں سب دوستاں نوں وی پسند آن دیاں. لائک ایک ضرور بنتا ہے دوستو، اس طرح دا اتنا چنگا جانور تے دوستو ایک لائک نہ مارو زیادتی. باقی دوستو تہاڈے تاون دا بہت شکریہ، بہت سارے دوست لائک کردے ہو، کمنٹ کردے ہو، ویڈیو شیئر کردے ہو، بہت شکریہ جی. دوستو تہاڈی طرح ساڈا وی شوق ہے کہ چنگی تو چنگی اچھی تو اچھی گاں لے کے آئیے جی، تہاڈے واسطے، تہانوں دکھان واسطے، دین واسطے. باقی تو ساڈا کام، ساڈا نظام تہاڈے سامنے دوستو، جانور دے آندیا تک جاندیا تک کار تک پوری کوشش کرنے ہاں، ویڈیو تصویر مکمل تہانوں بنا کے دینے ہاں، بھیجنے ہاں جی، اور انشاءاللہ بھیجتے رہاں جی. دوستو دعا گوواں جی، اللہ پاک مالکاں نوں نصیب کرن جی چوڑیاں پیڑیاں چگنیاں دے. ایک دوست اگلے دن کہندا کہ چونی پیڑی چگنی کی ہوندی، دوستو اے چھوٹی جی دعا ہوندی جی، اللہ پاک مالکاں دے نصیب کرے، انہاں نوں انہاں دا دودھ پینا نصیب کرے جی، چوائی کرنی انہاں نصیب ہوئے جی، اللہ انہاں نوں بخت لائے جی. دوستو اے دعا ایک جٹاں دی، کوشش کرنی چاہیے جی، جس نوں جانور دیو دلو دیو دعا دے کے دیو، اللہ انہوں بخت لا دے. باقی دوستو انشاءاللہ جی گھاٹا کو نہیں ہوندا جی، اللہ کو منگنا چاہیے، اللہ دیندا ہے الحمدللہ جی. اللہ پاک خیر و عافیت نال گڈی سمیت ڈرائیوراں سمیت جی مال پہنچائے جی، ساڈی دعاواں نال نے جی، اللہ پاک انہاں نصیب کرے جی، اللہ انہاں دے سال لمے کرے. دوستو سب دوستاں دا بہت شکریہ، ویڈیو واچ کرن دا، لائک کرن دا، کمنٹ کرن دا، ہو سکے تے شیئر کر دیا کرو ویڈیو، بہت شکریہ دوستو. ساڈی تے حوصلہ افزائی ہو جاندی، ویڈیو دے ویور ودھ جاندے نے تے دل خوش ہو جاندا دوستو. ہے جی رہی اللہ خیر ہوئی ماشاء اللہ. جی بسم اللہ الرحمن الرحیم، لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. جس بندے اے گائیں لیاں، ایک ساڈا دوست اے، اللہ پاک نوں نصیب کرن بہت رئیس آدمی میں، تے اللہ پاک اس گڈی نوں، اس گڈی دے ڈرائیور نوں، اس مال نوں خیر اور خیریت نال پہنچائے،
ਇਹ ਜਿਸ ਜਵਾਨ ਗਾਈ ਲਈਆਂ ਅੱਲਾਹ ਨੂੰ ਨਸੀਬ ਕਰੇ ਇਹੋ ਜਿਹੀਆਂ ਗਾਵਾਂ 10 ਲੋਕ ਫਿਰੀਏ ਤੇ ਇੱਕ ਗਾਂ 10ਵੇਂ ਦਿਨ ਲੱਭਦੀ ਵੇ 10 ਲੋਕ ਨਿਤ ਫਿਰੀਏ ਤਾਂ ਨਿਤ ਨਹੀਂ ਲੱਭ ਪਾਉਂਦੀਆਂ ਕਦੀ ਕਦੀ ਲੱਭਦੀਆਂ ਨਸੀਬ ਨਾਲ ਲੱਭਦੀਆਂ ਅੱਲਾਹ ਨੂੰ ਨਸੀਬ ਕਰੇ ਅੱਲਾਹ ਨੂੰ ਬਾਲਾ ਇਸਤ ਦੇਵੇ ਬਹੁਤ ਰਈਸ ਆਦਮੀ ਦੋਸਤ ਇੱਕ ਸਾਡਾ ਅਤੇ ਅੱਲਾਹ ਪਾਕ ਨਸੀਬ ਕਰੇ ਅਸਲਾਮੁ ਅਲੈਕੁਮ ਅਤੇ ਇਹੋ ਜਿਹੀਆਂ ਗਾਵਾਂ ਅੱਲਾਹ ਪਾਕ ਅੱਲਾਹ ਜਿਉਂਦੀਆਂ ਰਹੋ ਜ਼ਿੰਦਗੀ ਉਹਦੀ ਆਪਣੀ ਵੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ ਅੱਲਾਹ ਨੂੰ ਨਸੀਬ ਅਤੇ ਬੱਚੇ ਵੀ ਜਿਉਂਦੇ ਰਹਾਂ ਅਤੇ ਬੱਚੀਆਂ ਜਿਉਂਦੀਆਂ ਰਹਾਂ ਇਹੋ ਜਿਹਾ ਕਦੀ ਕਦੀ ਮਾਲ ਲੱਭਦਾ ਰਮਜ਼ਾਨ ਮੁੜ ਲਾਏ ਬੂਹੀ ਮਾਸ਼ਾ ਅੱਲਾਹ ਜਾਲਾ ਨਸੀਬ ਕਰੇ ਮੁਨਸ਼ੀ ਦੇ ਦੋ ਵਜੇ ਮੈਂ ਪੜਦਾ ਵਾ ਨਵੀਂ ਰਾਤ ਫੋਨ ਕਰੇ।